یہ پترہ میں اثر دی نماز پڑھ رہی سا میرا پتر من وازا پیا دیندا سی نی اما آ جا نی اما تیرا پتر ٹر چلائی نی اما جا نی اما پنو سینے لالا ہائے ماں فون وچ رو کے آندی اے افضا اللہ تنو بڑا دوے گا اے پترا منو لے جا میرا پتر منو وازا پیا مار دائی ہائے میرا پتر منو بلاندا اے رب کعبہ دی قسم کر رضا میرے اتھرو آ گئے میں کہے امی جی نا رو میں صبح لے جاواں گا آندی اے مولا افضا ہائے میں جانی ہاں ہائے میں اپنے ہتھاں نال ماں ہائے پتر دے منہ وچ پانی پا لے اپنے ہتھاں نال جاندی واری پتر نو پانی پلا جا لتڑا لیا قسم خدا دی سینے پھٹ جاندے نے ہائے میری ماں جاندیاں روندی گئی جے گڈی وچ روندی رہی ہے جا کے ہسپتال گئی ہے اللہ دی قسم ہے یوں منظر میرے کول پڑیا نہیں جے جاندا ہائے میں وی وی نو ملیا ہائے میرا وی رکھا نہیں جے کھولدا زبان تو بولدا کوئی نہیں جدو ماں نے جا کے جفا ماریا ہے تے آندی اے پترا ویکھ تیری ماں آئی آ اللہ دی قسم اے دنیا والیا ہائے میں ویر دی اکھاں وچ اتھرو ویکھے نے ہائے میں ویر روندا ویکھیا جے ہائے نہ ہتھ ہلا سکدا جے ہائے نہ پیر ہلاندا جے میں رو کے آکھیا وا ربا ہائے پتر نو پتا لگ گیا میری ماں آ گئی جے بابا جی میرا ویر ہسپتال سی ہرونی صاحب نو پتہ ہے آ گل سن جے تیرا دل نہ ٹھڑ گیا گل کری جنرل ہسپتال دے اندر ایک مہینہ بیمار رہا اسے بیماری وچ دنیا تو چلا گیا تے میں او ماں دی میں تقریراں کرنا سا نا تے بابا جی تے میں صرف تقریر کرنا سا او مینوں اندروں پھر اس ویلے او کفیت پتہ لگی وی ماں کی ہوندی ہے جدوں کسے تے بیتے نا بابا پھر پتہ لگدا ہے اسی ایتھے گلاں کردے رہیے رانا صاحب دی اماں فوت ہو گئی مینوں کی ہونا تہانوں کی ہونا جدی مری ہے نا اونے ہونا درد اونے قسم خدا دی جدے سینے تے لگے دکھیے دی گل دکھیا جانے سکھیے نوں کی خبراں دعا منگاں گے لنگر کھاں گے گھر ٹر جاں گے انہاں نوں تے نہیں نا لبنی ماں تیاں نوں تے نہیں نا لبنی ماں او بھراواں تے او بھین نہیں نا لبنی بابا جی قسم خدا دی گل اندروں سنیا کر یار اے نہ سمجھا کرو انہاں دی والدہ فوت ہوئی اے سمجھا کر کے میں گل کیڑی پیش کرنا تے ہارونی صاحب نوں پتہ ہے تے میں سیالکوٹ سا تے روزانہ جائی دا سی ہسپتال اے گل اندروں سنیا جی تے میں اس ویلے کفیت جانی کہ ماں یار کی چیز ہوندی ہے ماں دا دل کیڈا نرم ہوندا ہے ہن جملے سنیا جی آخری گل سنان لگا تے ماں نے مینوں فون کیتا کہندی اے حافظہ میں کہ جی امی جی کہندی پتر مینوں میرے پتر کول تے لے جا بابا میری ماں نے جڑی گل کیتی نا وہ میرے دل تے اجے بھی موجود ہے پترا میں عصر دی نماز پڑھ رہی سا میرا پتر مینوں آواز پیا دیندا سی نی اما آ جا نی اما تیرا پتر ٹر چلائی نی اما جا نی اما پنو سینے لالا ہائے ماں فون وچ رو کے آندی اے افضا اللہ تن
نو بڑا دوے گا میں پترا منو لے جا میرا پتر منو وعدہ بیا مار دائی ہائے میرا پتر منو بلا دائی رب کا بادی قسم کریزا میری اترو یا گے میں کھا امی جی نا رو میں صبح لے جاواں گا ہندی مولا فضا ہائے میں جانی ہاں ہائے میں اپنے ہتھاں نال ماں ہائے پتر دے منہ وچ پانی پا لے اپنے ہتھاں نال جاندی واری پتر نو پانی پلا جا لتڑا لیا قسم خدا دی سینے پھٹ جاندے نے اے میری ماں جاندیاں روندی گئی جے گڈی وچ روندی رہی ہے جا کے ہسپتال گئی ہے اللہ دی قسم ہے او منظر میرے کول پڑیا نہیں جے جاندا ہے میں وی وی نو ملیاں ہے میرا وی رکھا نہیں جے کھولدا زبان تو بولدا کوئی نہیں جدو ماں نے جا کے جفا ماریا ہے تے آندی پترا ویکھ تیری ماں آئی آ اللہ دی قسم ہے دنیا والیا ہے میں ویر دی اکھاں وچ اتھرو ویکھے نے ہے میں ویر روندا ویکھیا جے اوے نہ ہتھ لا سکدا جے اے نہ پیر ہلاندا جے تے میں رو کے آکھیا وا ربا ہے پتر نو پتہ لگ گیا میری پایا گئی جے جی اللہ دی قسم اکھاں بند ہو گئی برین دا مسئلہ تے ہل نہیں سکدا تے اودی اکھاں وچ اتر تے ماں کدی سینے لاندی اے کدی اودے چہرے تے ہاتھ پھیرتی اے تے آندی اے پترا میں تینوں کیویں جوان کیتا اے تینوں نہیں پتا تو وڈا سی میں تیرے بڑے لاڈ ویکھے سی میں تے بھراواں نال وی لڑ کے آ جا نہیں سکا میں پتر نوں نہیں چھڈنا وے پتر اج ماں دے اکھاں تے کھول اک واری ویکھ تے سی اے سکھ پتراں دی اے ڈا شالہ کسے ماں دی زندگی وچ پتر نہ مر جائے ہے لکھا دعا کھری آجے ہے ربا ماں تو پہلا مینوں موت دے دے اے سکھ پتراں دی کر اس رے بہانے